پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج پورے پاکستان وچ یوم تکبیر اس عزم اور حوصلے دے نال منایا جا رہا ہے کہ پاکستان ایک ایٹمی طاقت اور دشمن کو منہ توڑ جواب دینے دی بھرپور صلاحیت رکھتا ہے۔ یوم تکبیر او دیہاڑا ہے جد پاکستانی عوام سن مادر وطن دے اتے اور اس دے دفاع دے واسطے ہر ایک چیز کو مقدم رکھیا ہے اور اس دا عزم ہر سال 28 مئی کو دہرایا جاتا ہے۔ 28 مئی 1998 پاکستانیاں کول اپنے ملک کو ناقابل تسخیر حفاظت اور تحفظ تھی علاوہ اور کوئی چارہ کار نہ سا، جد گوانڈی ملک سن ایٹمی دھماکے کر کے پاکستان دے اتے اپنی بالادستی قائم کرنے دی کوشش کیتی سی۔ 28 مئی 1998 جد پاکستان سن اپنے آپ کو ایٹمی ہتھیار رکھنے والا پہلا اسلامی ایٹمی ملک دے طور دے اتے متعارف کروایا اور پوری دنیا میں 7ویں نمبر دے اتے اپنا مقام قائم کیتا، اور اس دیہاڑے پاکستان پوری مسلم دنیا دی اکھاں دا تارہ بن گیا۔ اس دے علاوہ مسلم دنیا دے واسطے فخر دا باعث بنیا۔ بھارت دی طرف تے اپنے ناپاک عزائم دے تحت ایٹمی دھماکے کر کے پاکستان دے اتے بالادستی قائم کرنے دی کوشش تے 2 ہفتے بعد ہی پاکستان سن اپنے تجربات کیتے۔ پاکستانی قوم ہر سال 28 مئی کو اپنی علاقائی سالمیت، خود مختاری اور آزادی دفاع دے واسطے عزم کو دہراندے ہیں۔ یوم تکبیر ہر ایک پاکستانی دے دل وچ قوت پیدا کردا ہے۔ پاکستان سن 28 مئی 1998 کو ایٹمی دھماکے کر کے بھارت تے تکبر اور غرور کو خاک دے وچ ملا دیتا سا اور بھارت کو اپنی حدود دے اندر رہنے دا پیغام دیتا سا۔ مضبوط اور مستحکم پاکستان کشمیریاں دی تحریک آزادی دا ضامن ہے۔ بھارت دے توسیع پسندانہ عزائم سن علاقائی امن اور استحکام کو سخت خطرے دے وچ با دیتا سا۔ ایک واضح پیغام اسا کہ پاکستان کو کسے تھی کٹ نہ سمجھا جلے۔ بھارت اس خطے وچ اپنی اجارہ داری چاہندا سا، اس دے تمام ناپاک عزائم دے جواب دے طور دے اتے پاکستان سن 28 مئی کو ایٹمی دھماکے کر کے پوری دنیا دے اتے ایک گل ثابت کر کے دی ہے کہ پاکستان ایک ذمہ دار ملک ہے اور دشمن دے عزائم تھی اچھی طرح واقف ہے۔